السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جڑے کھلوتے نے آجو اگے جا کے کی کرنا جو نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ، بسم اللہ الرحمن الرحیم، نون والقلم وما یسطرون، ما انت بنعمت ربک بمجنون، وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ عن عبد اللہ بن عمرو بن العاص رضی اللہ تعالی عنہما قال انہ رأى النبی صلی اللہ علیہ وسلم الموصوف فی التوراة ببعض صفته فی القرآن، انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا، حرزا للأمیین انت عبدی ورسولی، سمیتک المتوکل لیس بفظ ولا غلیظ ولا صخاب فی الاسواق، ولا یجزی بالسیئۃ السیئۃ ولکن یعفو ویصفح۔ جدے اتے حضوری دی مور ہووے، دلا ایسی حضوری دی چٹ ہو جا۔ جدے اتے حضوری دی مور ہووے، دلا ایسی حضوری دی چٹ ہو جا، ملک الموت نہ لبے جان تیری، مٹ کے تے ایسا انمٹ ہو جا، سندا روے عرشاں دا جج تینوں، یوسف مسروری ایہو جئی رٹ ہو جا، بن کے توڑ مدینے دے رستے آندی، کملی والے دے بوئے تے فٹ ہو جا۔ جس بات تے مور نہیں نبی دی، اس بات دا لگدا ریٹ کوئی نہیں۔ ہیڈ آفس ہی ساڈا مکہ مدینہ، اور کوئی دجا دنیا چ ساڈا اسٹیٹ کوئی نہیں۔ اللہ دی ذات تو بعد اس جہان اندر، نبی دی ذات تو ود کے کسے دا گریٹ کوئی نہیں۔ نبی دی اطاعت بنا پسروری، قیامت نو کھلنا جنت دا گیٹ کوئی نہیں۔ تسا احباب نے نماز عشاء تو لگ کے ہون تک، جو کہ فجر قریب ہے، جماعت دے بڑے بڑے نوجوان خطباء اور علماء دے خطابات نو سنے، اور بڑے ہی صبر دے نال تحمل دے نال تسی احباب تشریف فرماؤ۔ اللہ اج دی رات نو لیکھے لا کے تھوڑے ساریاں دی کامیابی دا سبب اور ذریعہ بنائے۔ بڑی ہمت ہے اور بڑی ہی بہادری ہے کہ اس گرمی اور حبس دے موسم دے اندر اللہ دی رضا دی خاطر نرم اور گرم بستر چھڈ کے بیٹھنا۔ میریاں ماواں بہناں بیٹیاں اور تسا احباب دا بیٹھنا یقیناً انشاءاللہ کامیابی دا سبب اور ذریعہ بنے گا۔ میں قرآن پاک دیاں چند آیات پڑھیاں نے،
نبی علیہ الصلوۃ والسلام دی سیرت کا ایک پہلو ہے جنہوں اخلاق مصطفیٰ کیا جاتا ہے۔ سیرت تے بے شمار کتاباں لکھیاں جا چکیاں نے، لکھ رہے نے، 500 دے قریب کتب ہے جڑی نبی دی سیرت تے لکھی جا چکی ہے، لیکن دنیا دی کوئی قلم، دنیا دی کوئی زبان پیغمبر دی سیرت نو نہ بیان کر سکیے نہ قلم لکھ سکیے۔ بر صغیر پاک و ہند دے اندر جڑی سیرت تے پہلی کتاب لکھی گئی وہ نام ہے رحمت للعالمین، اور وہ 3 حصیاں دے اندر ہے۔ مولانا قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ جنہ نے مرزے دی کتاب دا جواب بھی لکھیا، ازالہ اوہام تے فتح اسلام دے نام مرزے نے 2 کتاباں لکھیاں، اور انہاں 2 کتاباں دا جواب حضرت قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ نے تائید اسلام لکھ کے دیتا۔ جنہ 2 کتاباں نے کیا کہ میں عیسیٰ بن کے آیا، تو قاضی صاحب نے اپنی کتاب سے گل لکھی، قرب قیامت جن عیسیٰ نے آنا ہے انہیں دمشق دے اندر ایک مینار ہے، اس مینارے تے نزول ہونا ہے۔ ایک حدیث ہے کہ فرشتیاں دے پراں دے اتے ہاتھ رکھ کے آئے گا، اس طرح حضرت عیسیٰ دا نزول ہوئے۔ دوسری حدیث ہے آسمان تو سیڑھی لگے گی، حضرت عیسیٰ اترن گے، اور مومنین جڑے نے دمشق دے مینارے نہ سیڑھی لا کے حضرت عیسیٰ نو اتارن گے، اور حضرت عیسیٰ علیہ السلام آؤن گے۔ امام مہدی جنہ دا اصل نام محمد بن عبداللہ ہے، وہ مصلی امامت تے فجر دی نماز پڑھان واسطے کھڑے ہون گے۔ حضرت عیسیٰ علیہ السلام نو ویکھن گے، مصلی چھڈ کے پرا ہو جان گے، کہن گے تسی نبی ہو، تسی نماز پڑھاؤ، میں تھوڑے مگر پڑھنا چاہنا۔ حضرت عیسیٰ علیہ السلام کہن گے نماز تسی پڑھاؤ، اج میں نبی بن کے نہیں آیا بلکہ محمد دا امتی بن کے آیا۔ اور حضرت عیسیٰ علیہ السلام دے بارے چ قاضی صاحب نے کہا کہ میری بات سن لے مرزیا، تو آنا میں عیسیٰ بن کے آیا، تے حضرت عیسیٰ نے تے عرب دے اندر فوت ہونا ہے، جنازہ مسجد نبوی چ ہونا ہے، دفن روضہ رسول دے اندر جگہ موجود ہے جتے حضرت عیسیٰ علیہ السلام دی قبر بننی ہے۔ میری یہ پیشین گوئی ہے کہ نہ تو مکہ ویکھ سکے گا نہ تو مدینہ ویکھ سکے گا، اور مرزا 10 سال زندہ رہا ہے، 10 سالاں چ نہ مکہ ویکھ سکیا نہ مدینہ ویکھ سکیا۔ تو لہذا حضرت عیسیٰ علیہ السلام دا نزول قرب قیامت ہونا ہے، اور انہاں 40 سال تک زندہ رہنا ہے، شادی کرنی ہے، اولاد ہونی ہے، یہ سارا کچھ احادیث کے اندر موجود ہے۔ تو قاضی صاحب نے کتاب لکھی تو وہ اندر لکھیا کہ جدے باپ دا نام عبداللہ ہوئے، ماں دا نام آمنہ ہوئے، دائیا دا نام حلیمہ ہوئے، جن نے عبودیت دے خون وچوں وجود پایا ہوئے، امن والی گود چ جنم لیا ہوئے، حلم والا دودھ پیتا ہوئے، انہوں محمد ہی کیا جا سکتا ہے اور کچھ نہیں کیا جا سکتا۔ اور اتنے بردبار میرے محبوب حلیم الطبع کہ جنہ دی سیرت دیاں گواہیاں اپنیاں نہیں بیگانیاں بھی دیتیاں۔
سب تو پہلے تبلیغ دا آغاز کرن تو پہلے آپ نے کی فرمایا سی حل وجدتمونی صادقا او کاذبا، مکے والے ہو منو سچا پایا جے جھوٹا. ہن اگے اپنے نہیں، رشتہ داری چ اپنے نے، انج دشمن نے. تو کی کیا ما جربناک الا صدقا، تیرے اندر سچائی تو علاوہ کچھ ویکھیا ہی نہیں. یہ دا مطلب ہے جڑا خطیب ہے، مقرر ہے، او دا کردار صحیح ہونا ضروری ہے. خطیب کی سفید چادر تے کوئی داغ نہیں ہونا چاہیے. سب تو پہلے کردار، اور خطیب دی جنی اللہ دے نال یاری بہتی ہوئے گی او دی بات لوکاں دے دلاں تے زیادہ اثر کرے گی. کیونکہ امام مالک رحمہم اللہ جدو موطا امام مالک لکھی نا تے کہن لگے مدینے دے لوگوں قیامت تک بڑے موطے لکھے جان گے، لیکن جڑا میرا موطا ہے نا، میری موطا کتاب حدیث دیے دیتے زوال نہیں آئے گا. کیوں؟ میں دے اندر وہ حدیث نقل ہی نہیں کیتی جدے تے میں خود پہلے عمل کیتا نہیں. اور حضرت امام مالک رحمہم اللہ فرمایا کرتے سن، آندے سن مدینے دے لوگوں ایک کو قرآن سی جڑا اوراق دی شکل چ موجود ہے، ایک کو قرآن سی جڑا مدینے دیاں گلیاں چ چلدا پھردا قرآن سی. اور نبی علیہ السلام دی سیرت اخلاق رب دا قرآن ہے. اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو کسے پوچھیا ماں جی نبی دا اخلاق کی ہے؟ فرمایا اما تقرأ القرآن، کدی قرآن نہیں پڑھیا؟ فرمان لگا قرآن تے روز ہی پڑھنا. فرمایا کان خلقہ القرآن، پورے دا پورا قرآن نبی دا اخلاق کے، آقا دی سیرت نبی دا کردار ہے. حافظ ابن حجر مکی نے جدو آقا نے نبی علیہ السلام نے میرے ابو بکر دی گود چ سر رکھیا، فرمان لگے یفتح القرآن فی الرحل، ایویں لگدا ہی جویں ریل چ قرآن کھلے. حضرت انس آندے نے میں ٹوٹیاں والی جگہ تے کھڑا وضو کر کے، آخری ایام دے اندر پیغمبر نے اپنے حجرے دی باری دے پردے نو پراں کیتا، صدیق دی امامت ویکھ کے، صحابہ دا جمع غفیر ویکھ کے آقا مسکرائے. نبی دے مسکرانے تے نظر انس دی پئی. حضرت انس آندے نے نبی دا مسکرانا ایویں لگیا جویں قرآن دا ورق ہوتا ہے. ہن کائنات اتنا سونا نبی، اتنا مونا نبی کہ جدی مسکراہٹ تے تذکرے بھی صحابہ نے کیتے. کتے دنیا چ کوئی ایسا مرزئی تے وکھاؤ جنہیں مرزے غلام احمد قادیانی کانے الو دے پٹھے دا تذکرہ کیتا ہوئے. دنیا دی کوئی خوبی ایسی نہیں جیڑی آمینہ دے لال چ موجود نہ ہوئے، تے دنیا دا کوئی گناہ ایسا نہیں جیڑا مرزے چ موجود نہ ہوئے. کوئی بدکاری، کوئی عیاری، کوئی فحاشی، کوئی گناہ ایسا نہیں جڑا مرزے چ موجود نہ ہوئے. ہاں یہ بات میں کہنا چاہنا، کوئی مرزئی سانو دا گناہ لکھ کے دے، وہ دیاں کتاباں جو ثابت نہ کریے تو ہی مسلک اہل حدیث چھڑ دیا. جاؤ کوئی مرزئی دنیا دا، یہ اتھے ہی میں کہا نہیں ہے. میں کراچی بہت بڑی کانفرنس ہوئی ختم نبوت ہے، میں اتھے بھی یہ بات کہی، بڑے بڑے جلسے آج. میں کہا دنیا دا کوئی مرزئی منو مرزے دے گناہ لکھ کے دے، میں وہ دیاں کتاباں جو ثابت نہ کریے مسلک اہل حدیث چھڑ دیا. دنیا دا کوئی گناہ، کوئی بدکاری، کوئی عیاری ایسی نہیں جڑی مرزے چ موجود نہ ہوئے، تے دنیا دی کوئی خوبی ایسی نہیں جڑی آمینہ دے لال چ موجود نہ ہوئے. وہ خوبی نہیں جیڑی ساڈے محبوب چ موجود نہیں، اسی انہوں خوبی نہیں مندے، تے میں اس گناہ نو گناہ ہی نہیں مندہ جیڑا مرزے چ موجود نہ ہوئے.
بالکل 100% ٹھیک ہے. ہاں کیا بات. میں وہ خوبی نہیں منگتا جیڑی میرے سونے محمد صلی اللہ علیہ وسلم چ موجود نہ ہوئے. میں دنیا دا وہ گناہ وہ بدکاری وہ عیاری نہیں منگتا جیڑی مرزے غلام احمد کانے الو دے پٹھے چ موجود نہ ہوئے. وہ گل دی سمجھ آن ڈئی جے کوئی. تو نبی علیہ الصلوۃ والسلام نے سب تو پہلے اپنا کردار پیش کیتا ہے. جواب آیا تیرے ورگا سچا ویکھیا ہی کوئی نہیں. تے فرمایا مینوں سچا مانتے ہو ماننے ہاں. میں کہاں کہ صفا پہاڑی دی بیک سائڈ تو کوئی لشکر حملہ کرنے والا ہے مان لو گے؟ کہن لگے مان لیں گے. فرمایا بغیر ویکھن تو. جواب آیا ساڈیاں اکھاں دھوکھا کھا سکدیاں نے محمد تیری زبان جھوٹ نہیں بول سکتی. فرمایا اینا ہی میرے تے اعتبار ہے تھانوں تے پھر میں کوئی گل کہاں گا وہ بھی تسی مان ہی لینی ہے. اے کرو جی گل کی ہے. فرمایا قولوا لا الہ الا اللہ تفلحوا تملکون العرب والعجم. مکے والے ہو لا الہ الا اللہ پڑھ لو تسی فلاح پا جاؤ گے عرب و عجم دے مالک بن جاؤ گے. جدوں لا الہ دی آواز انہاں دے کناں نہ ٹکرائی ہے قرآن آندا ہے انہم کانوا اذا قیل لہم لا الہ الا اللہ یستکبرون ویقولون ائنا لتارکو آلہتنا لشاعر مجنون. کہنے لگے معاذ اللہ اس شاعر تے مجنون دے آکھے لگ کے اپنے 360 چھڑ دئیے اے دے ایک نو من لئیے. یہ آندہ ہے میرا کلہ ہی سارا کچھ کری جاندہ ہے. ساڑھے 360 جڑے نے کچھ نہیں کر دے سارے مل گئے. یہ دا کلہ ہی سارا کچھ کری جاندہ ہے. وَقَالَ الْكَافِرُونَ هَذَا سَاحِرٌ كَذَّابٌ. اپنیاں زبانہ جو کہن لگ پے تو تے جادوگر ہے تو تے جھوٹ ہے معاذ اللہ. پہلو کی آندے سن تیرے ورگا سچا بولو تیرے ورگا صادق الامین کوئی نہیں تیرے ورگا سچا کوئی نہیں. ہن کیڑی چیز ہے جنہ سچے تو انہاں کاذب جھوٹا کہنتے مجبور کر دیتا ہے. میرے نبی دے رشتے دے لین دین دا رولا نہیں میرے نبی دے ووٹاں تے نوٹاں دا رولا نہیں کوئی زمین دا رولا نہیں کوئی چدراہت دا رولا نہیں کوئی کرسی دا رولا نہیں. رولا کی ہے آجا الالہۃ الہ واحدہ ان ھذا لشیء عجاب. یہ کتنی عجیب گل ہے کہ تیرے اینے چھڑیے تے تیرے ایک نو منیے اینے چھڑیے تے ایک نو منیے. ہے ہی رولا نا. آج بھی کو آکھے نا مشکل کشا اللہ حاجت روا اللہ مختار کل اللہ گنج بخش اللہ بول دے نہیں رنج بخش اللہ لاجپال اللہ غریب نواز اللہ. تو پتہ کی کہن گے بھابی ہے دے آنکھیں نہ لگی بول دے نہیں. یہ دا مطلب بھابیاں دی بین دلیل ہے کہ ایکو رب نو ہی مشکل کشا اللہ تیرا شکر ہے بول دے نہیں. کائنات دیاں زبانہ سانو آندیاں نے بھابی جی اے وہابی نے اے نجدی نے اے غیر مقلد نے اے فلاں نے لیکن دنیا دی کوئی زبان آج تک سانو مشرک نہیں آکھ سکی. آج تک کسے زبان نے مشرک نہیں آکھا کہ وہابی مشرک نے. ہاں جی ساڈے تے شرک دا بھی الزام نہیں تے بدعت دا بھی الزام نہیں. ای بدعت نو بھی چھتر مارنے آ تے شرک دے سر چ بھی چھتر مارنے آ. جیڑا بندہ شرک و بدعت تو بیزار ہے آوازار ہے انہوں وہابی آندے نے. غلطی سمجھ آن رہی جی. ہاں جی اس واسطے قرآن کہہ رہا ہے کہ ایک نو رولا ہے یہ نا آجا الالہۃ الہ واحدہ
رولا کی قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. میں صدقے نبوت دا اعلان کر کے میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈان دی کھکر ہلائی. یہودی عیسائی ایرانی تورانی مکی ہاشمی ہندی چینی ملائی بنے سارے دشمن لہو دیتے ہائے پھڑو مارو مارو دہائی دہائی. یہ ساڑے علاوہ دا بے ادب جمعہ لئی پھر دا ایکو خدا دی خدائی. یہ نا کی کیا موتی صاحب لشاعر مجنون. اللہ نے جواب ان توہاں نہیں دینا میں دینا. جواب کنے رب نے کیا جواب میں دینا ہے. میری وجہ تو تھانو شاعر مجنون آکھیا نا قذاب آکھیا جادوگر تے رب لگے جے جواب دینا. اللہ اینا کی کیا ہے لشاعر مجنون. اللہ اتو آندے نے نون والقلم وما یسترون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. نون سونیا منو دوات دی قسم ہے والقلم منو قلم دی قسم ہے ما یسترون جڑی 17 بن کے لکھ دیئے ما انت بنعمت ربک بمجنون. اے آندے نے تو مجنون ہے. ساڑی قلم نے مجنون لکھیا بھی نہیں تے اسی مجنون آکھیا بھی نہیں. سونیا جڑے مجنون دے نے انہاں دیاں نیکیاں دے مول نہیں پہندے انہاں دیاں نیکیاں دے اجر نہیں مل دے. وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ اسی اجر اینا دیاں گے جڑا کدی مکے گا ہی نہیں. کیوں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. 8 ہجری چنا جدو نبی علیہ السلام نے ارادہ کیتا نا کہ مکے دے چڑھائی کرنی ہے. یہ شورا دا اجلاس مسجد نبوی چ ہویا تے جنہیں صحابہ سن موجود سن. ایک صحابی سن حضرت حاتب بن ابی بلتا. انہاں جسوسی دا لیٹر لکھ کے نا ایک بی بی نو دیتا کہ جا مکے چ لے جا تے فلاں فلاں چودھری انہوں جا کے دے دے بھئی صحابہ مکے دے حملہ کرنا لے تیاری کر لو. یہ بڑا وڈا جرم ہے جاسوسی کا. ہاں جی بہت بڑا جرم. بی بی لیٹر لے کے اسرا مدینیوں نکلی ہے تے آسمان تو جبریل آ جاندہ ہے. ہن قیامت آ جانی ہے جبریل نے وہی لے کے نہیں ہونا. یہ بھی ختم نبوت دی بڑی وڈی کڑی ہے. کہوں جی مفتی صاحب کیونکہ نبی علیہ السلام ایک ایمن سی مدینے دے اندر یہ رضائی ماں سی. آقا ڈیلی عصر دی نماز پڑھ کے نو ملن جاندے سے. جدو آقا دنیا تو چلے گئے تے ابو بکر و عمر کہن لگے نبی دی اس سنت تے عملہ دعا کرنا ہے. پھر ابو بکر و عمر اس ماں نو ملن جاندے سے. تے ایک دن ویکھیا تے ماں جیڑی ہے رون ڈئی ہے تے میرے ابو بکر آندے نے اماں رونی کیوں ہے؟ فرمایا ابو بکر روندی اس وجہ تو نہیں آقا چلے گئے نے. آج منو رون اس وجہ تو آیا ہے جدن دا سونا ٹر گیا ہے اس تو بعد جبریل مدینے چ آیا ہی نہیں. ہن قیامت آ جائے گی جبریل نے وہی لے کے او بولو وہی لے کے نہیں. کیوں نہیں آنا؟
کیونکہ قیامت آ سکتی ہے نواں نبی آ سکتا ہی نہیں۔ میرے نبی دی نبوت آخری نبوت ہے، نبی دی کتاب قرآن آخری کتاب ہے، نبی دی امت آخری امت ہے، نبی دا دین آخری دین ہے، نبی دی شریعت آخری شریعت ہے، تے نبیاں دیاں مسیتاں دے وچوں مسجد نبوی آخری مسجد ہے۔ قیامت تک ان کسے نبی دی نوی مسجد نوی کتاب قرآن تو بعد بولو نہیں آنی، شریعت بھی نوی نہیں آنی، امت بھی نوی، اور تسی آخری امت ہو۔ تھوڑے تو بعد ان قیامت آ سکتی ہے، امت نہیں نوی آ سکتی۔ جبریل آئے نے آن کے آندے نے محبوب جی ایک بی بی تھوڑا جاسوسی دا رکا لے کے روضہ خاک ایک جگہ اتھے پہنچ گئی ہے، تے اونو جا کے پھڑو صحابہ نو بھیجے ہے۔ حضرت علی گئے نے، حضرت اسود گئے نے، حضرت ابو مرثد گئے نے، حضرت زبیر گئے نے، 4 نبی دے صحابہ جاندے نے۔ حضرت علی آندے نے نبی دی زبان چینی صداقت ہے جتھوں دا جگہ دے پیر نے دسے ہے، اس بی بی نو نہ 1 انچ اگے پایا تے نہ 1 انچ پیچھے پایا۔ تے مرزے دے جھوٹاں دے پلندیاں دی لین ہی لگی ہے، بول دے نہیں، ایڈے ایڈے وڈے جھوٹ بولدا ہی جڑا پسرور ہے۔ انہیں جھوٹ بولیا نا مولانا محی الدین عبد الرحمن لکھوی رحمت اللہ علیہ کہنے لگا اے دے والے اولاد نہیں ہو سکتی۔ یہ گل کیوں گئی پتہ جی؟ مولانا محی الدین لکھوی مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ نے کیا کہ ساڑھے ایک عالم نے انہوں نے مبالغہ کر لیا، مبالغہ کرن تو بعد تو 10 دن زندہ رہ جائے، میں مسئلہ کہل دی چڑھ دیا۔ 10 دن زندہ رہ جائے مسئلہ کہلے دی چڑھ دیا۔ مولانا محی الدین عبد الرحمن لکھوی رحمت اللہ علیہ نو پتہ لگا نا، تو کہنے لگے محمد حسین نو ٹائم ہی تو 10 دن دا لمحہ دے چھڑیا، اس چول نو 2-3 دن دا ٹائم دینا، انہیں دوسرے دن ہی پھڑک جانا سی۔ انہوں اس گل دا پتہ لگا، انہوں بڑا دکھ ہویا کنجر نو، انہیں کہا جی مولانا محی الدین عبد الرحمن لکھوی دے گھر اولاد نہیں ہو سکتی۔ کیوں جی؟ میرا ایک فرشتہ ٹیچی جڑا وہی لے کے ہوندا، انہیں کہا نہیں ہونی، منو وہی آئی۔ اللہ نے پھر بیٹا دیتا مولانا محمد علی مدنی لکھوی رحمت اللہ علیہ، مولانا معین الدین لکھوی رحمت اللہ علیہ دے باپ، یہ دادے سن۔ تے پتہ جے مولانا محی الدین عبد الرحمن لکھوی نو موت کتے آئی ہے؟ مسجد نبوی دے اندر سجدے دی شکل چ فوت ہوئے نے۔ جڑا نبی دی ختم نبوت دی پاسداری کردا او دی موت بھی اچھی ہوتی ہے۔ مفتی صاحب دعا کر رہے سن تے میں پیچھے میریاں اکھاں نم سن کہ اللہ نبی دے ختم نبوت دی چوکھٹ دی چوکیداری کر دیں، اللہ موت آ جائے۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ شہادت دی موت منگدا ہے نا وہ شہید نہ بھی ہوئے تبھی موت بھی فوت ہوئے، لیکن قیامت نو شہداء دی لسٹ اللہ نو شامل کر دے گا۔ اس واسطے موت منگیا کرو شہادت دی۔ کئیاں فیم کا آگے بہت ہی مر جانا ہے، کئیاں نے پوڈر پی کے مر جانا ہے، کئیاں نے ٹرک تھلے آگے مر جانا ہے، کسے نے شراب پی کے مر جانا ہے، کسے نے کچھ کر دیا مر جانا ہے۔ اس موت نالوں اچھی موت کیڑی ہے جڑی قرآن سنا دیا ہے تے نبی دی ختم نبوت دی چوکھٹ دی چوکیداری کر دیا ہے۔ ساڈے قاری عبد المتین اصغر صاحب دی ماشاءاللہ کیسی موت ہے۔ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، آیت پڑھ دے دنیا تو ٹر گئے۔ ہونی لوگوں اہل حدیث ہو جو، اہل حدیث دی موت ویکھو۔ اللہ اللہ۔ تو میں بات کر رہے ہیں مولانا محمد علی مدنی لکھوی رحمت اللہ علیہ، یہ بھی یونیورسٹی چ پڑھے نے، انہاں دی موت بھی اتھے ہی آئی ہے، بھی بقیع چ دفن ہے۔
جدوں یہ پیدا ہوئے نا تو انہاں کیا مرزیا پوری زندگی او مرزیا تیرے جھوٹا ہونے واسطے میں ہی کافی ہاں اللہ نے منو بھیجیا تینوں جھوٹا کرنے واسطے رب نے پھر جھوٹا کیتا ہے کہ نہیں اور بھی بڑے بڑے انہیں جھوٹ مارے جھوٹا دی لین ہی لگی ہے لیکن جنہوں میں اپنا پیر تے رہبر نبی منیا او دا ایک جھوٹ بھی کمائی دا لال ثابت کرے وہ بولو تے صحیح میرے پیر دی زبان چو سچ نکلیا حق نکلیا پک نکلیا لا شک نکلیا ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں دل نبی دے نظارے کولو رج دئی نہیں سونا ایہو جیا جگ وچ لب دئی نہیں آکھے آپ خدا جبریل تجا میرے نبی نو لے آ فلک سجدہ ہی نہیں آکھے آپ خدا جبریل تجا ساڑھے نبی نو لے آ فلک سجدہ ہی نہیں کہتے اللہ دے نے ستے رہن صدیق فاروق ہوری تو فلکان تے آجا چپ کر کے براق تے چڑھ کے لیل اسرا اقصانو سجا جا چپ کر کے اقصا دے وچنے نشان گئی جو میں بنائے نے تیرے ویکھن لئی منہ چک چک کے ویندے سارے نبی دو کو رکھتا پڑا جا چپ کر گے اتھو مار پلاک برا کے اتے لہزے حفت وچ افلا کے اتے جتھے کوئی نبی آ سکیا نہیں اونا جگہ تے آجا چپ کر کے سدراتے چھڑ جبریل نو تے براق رنگ رنگیلے نو رف رف دے راکٹ وچ چڑھ کے باقی سفر مکا جا چپ کر کے تو عبد تے میں معبود تیرا تو ساجد تے میں مسجود تیرا میرے سامنے اتحیاتو للہی دو کو بول سنا جا چپ کر کے اللہ واللو جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دا جا آکھی جا کے تے میرے محبوب نو تو ساڑی الفتان دا آکے مل پا جا نالے ستا آسمانہ دی سیر کر جا نالے اپنی دس دسا جا ساڑی سن سنا جا چھتی جا جبریل نہ دیر لاوی لے کے میرے محبوب نو انج آ جا او جبریل تو جاندا نہیں گھڑیاں سخت ہوندیاں نے انتظار دیاں دل دے باہر اندر ٹھاٹھا مار اٹھیاں آج الفتاں اس دلدار دیاں آ جبریل ویکھیا وچ حجری حضور آرام فرما رہے نے اکھا نیند وچ نے جاگ دا دل اے پر تار دل دور پچا رہے نے اوے پیراں وال کھلو کے جبریل سونا چل پران دی مار جگا رہے نے ادب نال جگا کے عرض کیتی تھانو باری تالا بلا رہے نے
ملک سارے تک دینی راہ تیرا پورا طالب نے سب دیدار دیاں وچ دربار خدا دے ہو رہیاں نے انتظاریاں آپ سرکار دیاں وہی کولو پیغام سلام سن کے آپ رب دا شکر بجان لگے نکلے حجریوں باہر الحمد پڑھ دے نال شوق دے وضو فرمان لگے وضو کر کے حضور جب باہر نکلے شولے حسن دے دور تک جان لگے مل کے سارے انوریاں اشکوں کیا شانہ ویخ کے میری سرکار دیاں آج دی رات وچ منیاں جانیاں نے گلہ ساریاں سب دلدار دیاں تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر ختم نبوت ختم نبوت فضائل صحابہ اہل بیت ملک سب مبارکاں آخ رہے نے پورا پھل عقیدت دے وار دیاں 70,000 پردہ تے اللہ کی آندے نے نیت دیر تو سی صد کے خوش کرنا میں تے دسیا کسے نو جوڑ کوئی نہیں جو دل اندر آؤندائی آج کہہ دے ایتھے کسے قسم دی آج موڑ کوئی نہیں جو دل اندر آؤندائی صاف صاف کہہ دے کسے قسم دی آج ایتھے موڑ کوئی نہیں جو دل ہاں جتھے کسے قسم دی آج موڑ کوئی نہیں اللہ اکبر ہر وقت ہے ساڑیاں رحمتاں دا جو کچھ منگنا ہی منگ لے آج تھوڑ کوئی نہیں نون والقلم وما یسترون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم حضرت علی آندے نے بی بی تیرے کو جاسوسی دا رکھا ہے دے دے کہنے لگی کوئی نہیں آسمان ویکھ لو سمان ویکھیا کوئی نہ نکلیا ابو مرشد آندے نے رکھا کوئی نہیں علی آندے نے ابو مرشد یہ بی بی جھوٹی ہو سکتی ہے جنہیں سانو بھیجیا وہ دی زبان غلط نہیں ہو سکتی جہان غلط ہو سکتا ہے محمد دی زبان غلط نہیں ہو سکتی بی بی رکا دے دے نہیں تے تیرے کپڑے اتاراں گا بی بی کہنے لگی منہ پرا نو کرو نا سر دیاں میڈیاں جو رکھا کٹ کے دیتا تے مدینے لے کے آئے نا مسجد نبوی چ قرآن مچ جاندا ہے حاتب بن ابی بلتا منافق ہو گیا کوئی آندہ مرتد ہو گیا ہے مدینے مسجد نبوی جدوں قرآن مچیا ہے حضرت حاتب بن ابی بلتا اٹھ پیندے نے آندے نے محبوب جی فیصلہ صادر کرن تو پہلے میری گل بھی سن لو نہ میں مرتد ہویا نہ منافق ہویا ہاں میرے رشتہ دار مکے دے اندر بچے سن مکے دے اندر انہاں دی محبت جا کے میں رکا لکھ چکیا ہاں حضرت عمر کئی نے محبوب جی یہ دی کوئی گل قابل قبول نہیں اشارہ کرو یہ دی گردن اتار دیاں آقا فرماندے نے عمر کیویں دیاں گلاں پیا کرنا تینوں پتہ نہیں حاتم بن ابی بلتا بدری صحابی ہے تے بدریاں نو رب نے آسمان تو چانک کے کیا سی اعملوا بما شئتم قد غفرت لکم اوے بدریو اج تو بعد جدی جویں تے مرضی عمل کرو میں تھانو ہمیشہ واسطے معاف کر چھڑے آئے جدو رب نے معاف کیتا عمر ہی کون ہے انہوں سزا دینا لے تے نالے عمر چنگی ماڑی سجنا کولو نکیاں نکیاں گلاں تیاری شان مصطفیٰ تاجدار ختم نبوت شیر پنجاب مولانا محمد یوسف مسروری صاحب مفتی کفایت اللہ شاکر صاحب اور جاگ دے ہی ہو نا تو ہی تے انجی جاگن لے ہو جو میں 9 بجے نے
ادھر چنگی ماڑی سجنا کولو کئی واری ہو جاندی یار یاران دے گلے نہیں کر دے اصل پریت جنان دی چھوٹیاں چھوٹیاں گلاں تو یاریاں نہ توڑیا کر تے یار یاراں دے کام آؤندے نے بول دے نہیں یار تے جیڑا ویلے سر کام نہ آئے وقت ننگ جاندہ ہے گل یاد رہ جاندی ہے وہ ویکھو نا ایک بلبل سی نا انہوں مالی ماردہ سی روڑا وہ دجے پاسے پھر تے بلبل نے کی کیا دشت وچ جا کے کران گی گزر میں لہر نہیں میں ایتھے سیاد رہی دی ہندہ مالیا احسان تیرا گو میں قید رہندی یا آزاد رہندی غرض کسے دینی اڑی رہندی ویلا ننگ جاندہ گل یاد رہندی اس واسطے میرے بھائیو مومن بندہ جیڑا ہے بندہ بندے دا دارو ہوندہ ہے اگر کسے تے مشکل آ جائے تے او دے کام آنا ہے اگر یارہ کولو کمیاں کتائیاں ہو جان تے در گزر کرنا ہے عمرے تے جیڑا حاتبے تے بدری صحابی ہے انہوں تے اللہ نے معاف کر چھڑے ہے اسی کونا انہوں سزاواں دین والے میرے آقا نے مکے تے حملہ کیتا ہے تے مکے والے جیڑے نے جدو میرے نبی پاک مکے چ داخل ہوندے نے پئے ایک صحابی آندہ ہے الیوم یوم الملحمہ آج کافران دے کوشت کرن دا دینے تے میرے پیغمبر دے کان پاک چواز پہی دیئے تے آقا صحابی دے کندے تے ہاتھ رکھ کے آندے نے اور گال سن لے الیوم یوم المرحمہ آج تے رحم کرن دا دینے آج اینا کو بدلے لین دا دین نہیں محبوب جی اینا بڑا ستایا مکے والے آنے اینا بڑے ساڑھے تے ظلم کیتے نے بڑیاں سختیاں کیتیاں نے آقا فرماندے نے لکھاں سختیاں کیتیاں نے آج ناتے صلہ رحمی کیتی جائے گی میرے پیغمبر نے فرمایا اسرا مکے تو باری نے آقا فرماندے نے میرے صحابیوں گل سن لو جڑا آگے لگ کے دوڑ پے انہوں کچھ نہیں جے کہنا جڑا اپنے گھر وڑ جائے انہوں کچھ نہیں جے کہنا جڑا ابو سفیان دے گھر ٹور جائے انہوں کچھ نہیں جے کہنا جڑا حکیم بن حزام دے کر چلا جائے انہوں کچھ نہیں جے کہنا جڑا حرم چ چلا جائے انہوں کچھ نہیں جے کہنا بی بیانوں کچھ نہیں کہنا بچیانوں کچھ نہیں کہنا ہائے مزدورانوں کچھ نہیں کہنا بابیانوں کچھ نہیں کہنا بیمارانوں کچھ نہیں کہنا معذورانوں کچھ نہیں کہنا تے میرے عمر آندے نے محبوب جی سیدھی طرح کہہ دیو کسے نو بھی کچھ نہیں کہنا پھر آکھنا کنوں ہے باقی رہ کنا گیا جنہوں کہنا ہے وہ دے باوجود بھی نا 2000 قیدی بنا کے حرم دے سین چلے ہم ہاتھ کڑیاں لگیاں نے پگا بنیاں نے تو جتھے آج بیت اللہ دا دروازہ ہے ادو بھی دروازہ اتھے ہی سی تے میرے آقا دروازے چڑھے نا تے ایسا دعا پاسے ہاتھ پائے تاج خطبہ کتوں لگا شروع ہون لا الہ الا اللہ وحدہ انجز وعدہ ونصر عبدہ وہزم الاحزاب وحدہ نعرہ تکبیر نعرہ تکبیر ایک ایک لفظ تو لکھا من سونا ہوئے تو لکھ کے لاجو آقا دانی ہوئے تے آقا فرماندے نے مکے والیو تھوڑا ایک ایک ظلم منو یاد ہے کتے تسا میرے گال چ کپڑے پا کے وٹ دیتے منو وہ بھی یاد ہے کتے تسا میرے تے اوجریاں رکھیاں منو وہ بھی یاد ہے کتے تسا منو شیب ابی طالب دی کوٹری چ بند کی تک 2.5 سال تک میں درختان دے پتے کھا کھا کے گزارا کر دے رہے منو وہ بھی یاد ہے کتے تسا میریاں جوان بیٹیاں نو طلاقاں دیتیاں منو بھی یاد ہے
کتے تسا میرے بلال دیاں لتاں چ رسے پا کے مکے دیاں گلیاں چ کھچیا مینوں او وی یاد ہے کتے تسا میری زنیرہ دیاں اکھاں چ گرم سلائیاں کر کے پھیر دتیاں مکے والے ہو اینا در و دیوارا جو مینوں زنیرہ دیاں چیخاں اج وی سنائی دے رہیاں نے کتے تسا میری سمیہ نو دو اونٹا نہ بن کے جسم دو ٹکرے کر دیتا مینوں او وی یاد ہے کتے تسا میرے خبیب نو مکے دے چوک چ سولی تے ٹنگیا مینوں او وی یاد ہے اگر میں چاہواں تے اج مکے دی اٹ نہ اٹ وجا دیاں پر مینوں دسو میں تھوڑے ناج سلوک کی کراں اگو آندے نے انت کریم ابنو کریم ابنو کریم تو تے کریم باپ دا کریم بیٹا ہے میرے نبی دی رحمت دا سمندر ٹھار چاہ گیا تے آقا فرماندے نے انتم الطلقاء لا تسریب علیکم اليوم مکے والے ہو جویں یوسف نے بھراواں نو معاف کیتا سی جاؤ میں محمد نے اج تھانوں معاف کر چھڈیا ہے اے جڑا 2000 کھڑا ہے جدوں معافی دا اعلان ہویا ہے تے 2000 ہی پڑھ لیندا ونشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمدا عبدہ ورسولہ اور کیوں نہ پڑھتے پسرور والے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ میرے آقا نا بیت اللہ دی دیوار نہ ٹیک لا کے بیٹھے نے تے ایک قیدی آ جاندا ہے اے دا نام واشی ہے اے واشی کون ہے جنہیں نبی دے چاچے امیر حمزہ نو شہید کیتا ہے جدوں نبی دے یار نو پھڑ کے لے آئے میرے آقا سدھے ہو کے بہ جاندے نے آقا فرماندے نے واشی کلمہ بعد چ سناتے نو پڑھاواں گا پہلو مینوں میرے چاچے امیر حمزہ دی داستان تے سنا اس واشی نے چاچے امیر حمزہ دی داستان شہادت شروع کر دیتی ہے تے میرے آقا دیاں رو رو کے ہچکیاں بچ جاندیاں نے نبی دی داڑھی تر ہو جاندی ہے آقا فرماندے نے او واشی میں کلمہ تینوں پڑھا دینا وا صحابی بھی تو بن گیا ہے لیکن میری آنکھاں دے سامنے نہ آئی مینوں چاچا امیر حمزہ یاد آئے گا ایک ہور آیا اے نبی دی بیٹی دا قاتل ہے اے دا نام حبار بن اسود ہے میرے پیغمبر دے سامنے آؤندا تے بیٹی زینب یاد آ جاندی ہے کوئی ایک دکھ ہے کوئی ایک زخم ہے میں نبی دے کیڑے کیڑے زخم دا تذکرہ کرا لیکن ہر میدان دے اندر میں اپنے پیغمبر نو حلیم الطبع پایا ہے حلیم بلکہ پوری کائنات دے حلیمہ دا سردار پایا ہے آقا نے انہوں بھی کلمہ پڑھایا یہ بھی مسلمان فرمایا تو بھی میری آنکھاں دے سامنے نہ آئی آئے کو ہو رہا ہے ہائے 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 فرمایا اینا بلال بلال کتے وے جی اللہ رسول فرمایا بلال آج بیت اللہ دی چھت تے چڑھ جاتے اذان کہہ دے بلال آندے نے میں جو چھت تے چڑھیا نا سامنے بازاراں چ نظر پئی تے منو امیہ دیاں ماراں یاد آ گئی جنہ بازاراں چ امیہ منو مار دا سی کدی کولیاں تے لٹاندا سی کدی ڈانگا نہ ماردا سی بلال دی مار ویکھ کے میرے صدیق بھی کم گئے تے جا کے آندے نے محبوب جی آج میں بلال نو مار پیندی ویکھیے میرے کولوں رہا نہیں گیا تے آقا فرماندے نے ابو بکر جا بلال نو کئی آہد ہولی کہہ لیا کر
تے جدوں ابو بکر نے جا کے سنیا دیتا ہے تیرے محبوب آندے نے آہد ہولی کیا کر، تے بلال آندے نے ابو بکر میرے محبوب نو جا کے کہہ دیا جے، پہلو اچھی کہن دی عادت نہیں سی پاڑی۔ میرے بھائی بلال نے اذان کہیے بیت اللہ دی چھت تے بلال آندے نے امیہ دے سارے ظلم ہی اج بھول گئے۔ تے میرے آقا نا ایتھوں نکلتے نے تے حنین وال پھیرا وج جاندا ہے، ایتھے بھی مال غنیمت بڑا ملیا ہے تے نبی علیہ السلام نے سارا مال غنیمت جڑے مکے دے نویں مسلمان ہوئے نے انہاں نو دے دیتا ہے۔ تے صحابہ آپس دے اندر کی آندے نے لو مرن نو اسی نال پکھا کٹن نو اسی نال، تے اج مال دین دی واری آئی ہے تے نبی نے اپنے پچھلیاں نو دے چھڑیا ہے۔ آسمان تو جبریل آ جاندا ہے، غزوہ حنین دا باپ امام بخاری نے صحیح بخاری چ بنیا ہے، تے جبریل آن کے آندا سونیا جن پتوں پہ تکیہ تھا وہی پتے ہوا دینے لگے۔ آقا فرماندے نے او میرے صحابیو تسی کنگال سو، میری وجہ تو اللہ نے تھانو غنی کیتا ہے، تسی گمراہ سو میری وجہ تو اللہ نے ہدایت دیتی ہے، تسی آپس دشمن سو میری وجہ تو اللہ نے پیار پایا ہے۔ تے ہن تسی مینوں آکھو نا جدو تو مدینے آیا اساں تینوں رہن واسطے تھاں کو نہیں سی دیندا، اساں تینوں رہن واسطے جگہ دتی۔ یہ کیڑا لیڈر ایویں آندا ہے؟ اینوں لیڈر آندے جے تے صحابہ نو کیا ہن بول دے نہیں، سونیا بولن جوگا چھڈیا ہی نہیں جے، تے ہن لگی جے نال مرد پٹی بھی ہو وہ کی ہے الا ترزون، کیا تو ہی راضی نہیں؟ مکے والے مالو منال لے جن تسی آمینہ دا لال لے جاؤ۔ ہائے ہائے ہائے، اور مکے والے مالو منال لے جن تسی آمینہ دا، تے کیڑے ویلے منو شیخ القرآن یاد آئے، سو سو وار اسی ہاں راضی تے کریے شکر ربانا، ساڑی ونڈ محمد آئے صلی اللہ علیہ وسلم تے سرور دعا جہانا، لوگ کرانو لے کر جاون دنیا دا مال خزانہ، اسی کرانو لے کر جائیے حسن حسین دنانا، لوگ کرانو لے کر جاون اٹھ بکریاں گائی، اسی کرانو لے کر جائیے حوض کوثر دا سائی، لوکاں دی دولت مک دی اوڑک نو مک جاوے، ساڑی دولت پاک محمد جو اللہ نال ملاوے۔ ایسے انہیں انچی نا 6000 قیدی بنا لے، آخری گل کریے اذان دا ٹائم ہو، اینا قیدیاں چ نبی دی بہن شیمہ بھی سی تے ماں حلیمہ بھی سی، ہاتھ کڑی لگی ہے کہاں دیا نے وے نبی دے سپاہیو تھوڑا جرنیل کتھے وے، کہنے لگے اماں تو یہودن ہے تو ساڑھے نبی نو کی کہنا ہے، کہاں دیا ایک کاری ملاؤ تے صحیح جدو اکھاں چکھاں مل گیاں سارے راز ہی کھول جان گے۔ ہائے نبی دا دور خیمہ لگا ہے تے قاضی صاحب لکھ دینے پہن دی ملاقات آج 55 سال بعد لگی ہے، تے مفتی صاحب جدو پہن گئی نا سامنے پائی متی ایسرا کر کے نا اپنے بازو تو کپڑا تاں کر دیئے، آن دیئے وے ویرا میں تینو چھوٹے آہندیا لوریاں دے دی رہی ہاں، اے تو ایک دن دندی وڈی سی جدا نشان اجے بھی ہے وے، تے میرے پیغمبر دیاں چیخاں نکل جاندیاں نے تے پتہ کی آن دیئے
آدھی ہے سن وے پیر پیران دے پیرا تو بیٹھے وچ کچہری میں پردیسن دور ڈراڈی تے گل سن ایک میری اسی غریب کنگال نمانے تے تسی سردار اچیرے دکھا درداں دیاں گلاں کرنیاں نے کچھ میں نال اتیرے پتہ کیا دی ہے سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا مہواں تیری پین رضائی تے تو وے ویر پیارا تو ساڑے کر وچ پروش پائی تے گلاں یاد کرائیاں میں شیمہ میری ماں حلیمہ اسی دوویں تیریاں دائیاں ماں میری سی دودھ پلاندی تے میں سا تینو چاندی نال محبت تینو چاندی تے سارا دن کھڈاندی اج تو بن گیا پیر جگاندہ پراواں نو عظمتاں ملن تے بھیناں نو مان بڑے ہوندے نے اج تو بن گیا پیر جگاندہ تے پائے شان اچیرا صحابہ تیرے پکڑ لے اندائی کنبہ قبیلہ میرا آج ویرا میں قیدی ہو گے آئی تیرے دوارے اے گل سن کے چھم چھم رو پے اللہ دے نبی پیارے پینا دیاں پراپرٹیاں تے ہضم کرنے والو پینا دے حق مارن والے آ پینا نو آئیاں دروازیاں دے اتے ٹھڈے مارن والے آ چڑکان دین والے آ ویخ میرے محبوب دا رضائی پین نہ کی کردار ہے آقا علیہ السلام موڈیا اتو چادر لاکے پاک رسول الہی ہیٹھ وشائی شیمہ کارن ہیٹھ وشائی حلیمہ کارن تے ادبہ نال بٹھائی صحابہ نے نفرت کی تھی اے غیر مذہب دی مائی حضرت پاک مزمل کیوں کر اس دیٹھ وشائی نبی کیا نہ نفرت کریو اللہ ٹور لے آندی اے جے میری پین شیمہ جو رہی ہے منو کھڈان دی اے جے میری ماں حلیمہ جو رہی ہے دودھ پلان دی حکم دیتا صحابہ تائیں رب دے رسول پیارے ادب و احترامو شیمہ حلیمہ دے پاروں چھڈ دیو کئی دی سارے جد حضرت نے کئی دیاں تائیں اپنا حکم سنایا بہن شیمہ دے کئی دیاں سن کے وہ کلمہ بول سنایا یہ 6000 ہی پڑھ لیندہ
ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله 2000 ہوتے تے 6000 اٹھے کیوں کلمہ پڑھے 8000 نے نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على عباد المرسلين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب ارحمهما كما ربياني صغيرا ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب اللہ جنہیں مسلمان بیمار نے صحت عطا فرما اللہ جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما مال کا ساری رات گزر گئی تیرا قرآن سن دیاں سنا دیاں اللہ اج دی رات نو لکھے لا کے ساڑے ساریاں دی کامیابی دا سبب بنا میرے اللہ جنہیں بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما اللہ میرے مفتی کفایت اللہ شاکر صاحب دیاں محنتاں اللہ اپنی بارگاہ قبول فرما میرے اللہ جنہیں تیرے بندے بندیاں آئے کئیاں دیوال اللہ اسلام چی چٹھے ہو گئے اللہ تیرے یہاں بندیاں بھی بیٹھیاں نے تیرے بندے بھی اللہ ساڑے سارے آدھیاں نیک حاجات نو پوریاں فرما میرے اللہ اسی بڑی گناہگار ہاں خطا کار ہاں سیاکار ہاں اے گناہاں دیاں پنڈا کیڑے در تے لے کے جائیے اللہ قبر دی کال کوٹری بڑی سخت ہے قبر دے سپ تے ٹھوئے بڑے زریلے نے اللہ ساڑے گناہاں نو نیکیاں بنا دے اللہ میدان محشر دیاں ذلتاں کولو محفوظ کر لئی اللہ قبر حشر دیاں ذلتاں کولو بچا لئی اللہ ساڑے بوڑے ماں باپ جتھے لیٹے نے اللہ انہاں دیاں قبرانو جنت دیاں کیاریاں بنا دے اللہ ساڑے عزیز و اقارب دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبرانو جنت دیاں کیاریاں بنا دے میرے اللہ تو جاننے دن کتے رات کتے کردہ خیال نہیں اللہ زندگی تیرا قرآن سنا دیا گزر چلیے اللہ اے زندگی دی ساری تبلیغ قبول کر لے اللہ اس تبلیغ نو میرے ماں باپ دی کامیابی میرے چاچیاں دی کامیابی دا سبب بنا دے اللہ جنہاں نو اولاداں نہیں دیتیاں نیک اولاداں دے دے اللہ میریاں ماما بہنا جتنیاں بیٹیاں آئیاں اللہ سب دانا قبول فرما میرے اللہ اس مرکز نو قیامت دیاں دیواراں تک آباد فرما اللہ جنہ دیاں ماما بیمار نے شفا عطا فرما اللہ میری اہلیہ دی قبر نو جنت دی کیاری بنا اللہم ادخلها الجنت الفردوس وَإِذْهَا مِنْ عَذَابِ الْقَبْرِ وَمِنْ عَذَابِ النَّارِ اللہم نور قبرها اللہم برد قبرها اللہم جل قبرها روزة من ریاض الجنہ میرے اللہ بڑے بڑے پریشان
بڑے بڑے تنگ حال اس مجمع چ بیٹھے نے اللہ سب دیاں پریشانیاں نو آسانیاں چ بدل دے میرے اللہ میرا بیٹا عتیق کنی دیر ہو گئی ہے چار پائی تے پیا ہے اللہ میرے اس بیٹے نو شفا عطا کر دے اللہ اولاداں دے دکھ نہیں برداشت ہوندے اولاداں دی ازمائش برداشت نہیں کر سکدے اللہ میرے عتیق نو صحت عطا کر دے اللہ میرے مفتی صاحب دے بیٹے عبداللہ نو بھی اللہ بہت بڑا دین دا عالم بنا خطیب بنا اللہ پائی مرتضیٰ دی ماں نو صحت عطا فرما اللہ دے بچیاں نو بھی عالم دین بنا اللہ جنہ جنہ دیاں اولاداں نے اللہ نیک بنا میرے اللہ قیامت نو نبی دے سونے ہتھاں وچوں حوض کوثر دا پانی نصیب فرما اللہ نبی دی شفاعت نصیب فرما اللہ دن رات دے پروگرام اپنی بارگاہ قبول فرما میرے اللہ سڑیاں اولاداں نو اللہ نیک بنا اللہ میرے بچیاں نو بیٹیاں دیتیاں نہیں بیٹے عطا فرما اللہ جنہاں نو نریاں بیٹیاں دیتیاں نہیں بیٹے عطا فرما اللہ جنہاں نو بیٹے دیتے نہیں نیک بیٹیاں عطا فرما اللہ میرے پنجاں بیٹیاں نو دین دے عالم بنا قرآن دے قاری بنا قرآن دے حافظ بنا اللہ دین دے عظیم دائی بنا اللہ جنہ جنہ دیاں اولاداں نے اللہ انہاں واسطے صدقہ جاریہ بنا میرے اللہ سڑے گناہاں نو معاف فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم اللہ میرا بچہ پائی ہے مطیع الرحمن ہے اللہ دی جوانی علم و عمل چ برکتاں عطا فرما میرے اللہ جتنے علماء تشریف فرما نے اللہ سب دیاں جوانیاں چ برکتاں عطا فرما میرے عزیز رشتہ دار بھی تشریف فرما نے سب دیاں پریشانیاں دور فرما اللہ جتنے مسلمان ہسپتالاں کراچ بیمار پے نے شفا عطا فرما اللہ اس ملک پاکستان نو مرزائیت دے گندے پودے تو پاک فرما اللہ انہاں مرزائیاں گندیاں کولوں اللہ اس پاکستان نو پاک فرما اللہ جڑے اسلام واسطے نئے بل پیش کر دینے اللہ انہاں سارے انو نستو نابود فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین